الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ وصحابکہ یا نعمت اللہ. الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلکہ واصحابکہ یا شفیع المذنبین. الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلى آلك وصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين. سنیو سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. سنیو سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. صحابہ دے سناواں گا. اللہ انہاں تے اے اللہ تے راضی. اللہ انہاں تے اے اللہ تے راضی. باقی سب کچھ دھوکہ بازی. باقی سب کچھ دھوکہ بازی. میں قرآن کھول کھول کے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. میں تے رتبے صحابہ دے سناواں گا. سوہنے نبی دے یار بڑے سوہنے نے. سوہنے نبی دے اے یار بڑے سونے نے. سارے صحابہ چوں چار بڑے سونے نے. سارے صحابہ چوں چار بڑے سونے نے. میں تے نعرہ حق چار یار لاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا. میں تے رتبے صحابہ دے سناواں گا. اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء
میزان الانبیاء، خاتم الانبیاء، ختم الانبیاء، بلکہ فخر الانبیاء، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو، بزرگو، بھائیو، میں تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید دی آیا مقدسہ دا کچھ حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی کی توفیق عطا فرمائے اور توانو مینوں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے۔ گرامی قدر حضرات، میں تھوڑے سامنے اج دے جمعۃ المبارک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک عظیم صحابی حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر پاک کرنا انشاءاللہ۔ اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد دا نام ہے ولید اور آپ دی والدہ دا نام ہے لبابہ سغرا بنت حارث۔ حارث دیاں 3 بیٹیاں سن، لبابہ سغرا، لبابہ کبرا اور میمونہ۔ یہ 3 بیٹیاں سن حارث دیاں۔ لبابہ سغرا انہاں دا نکاح ہویا ولید دے نال۔ ولید نو اللہ تعالیٰ نے لبابہ سغرا وچوں بیٹا عطا کیتا، او دا نام رکھیا حضرت خالد۔ اور لبابہ کبرا انہاں دا نکاح ہویا حضرت سیدنا عباس بن عبد المطلب دے نال، نبی پاک علیہ السلام دے چچا دے نال، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عباس دے نال لبابہ کبرا دا نکاح ہویا اور جڑی بیٹی سی تیسری حضرت میمونہ دا نکاح ہویا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال۔ توجہ ہے نا جی سارے دی؟ 3 بیٹیاں حارث دیاں، ایک بیٹی دا نکاح حضرت خالد دے والد جناب خالد رضی اللہ تعالیٰ دے والد ولید دے نال ہویا اور دوسرا حضرت عباس نال ہویا، تیسرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہویا۔ تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ مکہ پاک دے اندر آپ دی ولادت ہوئی اور مورخین نے لکھیا، فرمانے نے خالد بن ولید نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ابتدائی دنوں میں انہوں نے کلمہ نہیں پڑھیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جدو مدینہ طیبہ تشریف لے آئے تو پھر ایک وقت ایسا آیا، خالد بن ولید کہندے نے میں اپنے دل سوچیا، میں کہ یار ہر پاسے مسلمانہ دی حکومت ہوندی جا رہی ہے تو میں حبشے چلا جانا، عیسائی ہو جانا۔ فرماندے نے پھر میرے دل چ خیال آیا کہ حبشے دا جڑا بادشاہ ہے وہ بھی نبی پاک دا غلام بن گیا تو مینوں اوتھے بھی نہیں جانا چاہیے۔ فرماندے نے سوچ سوچ کے پھر دل چ خیال آیا نہیں چھڈ کتھے جانا ہی، چل مدینہ ہی چلیے، سرکار دی بارگاہ چ چلنے ہیں۔ تو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ارادہ کر کے مدینہ طیبہ آ گیا۔ کہندے نے جدو مدینہ شریف لا رہا سا تو رستے وچ میری ملاقات حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہوئی۔ تو میں عمر بن عاص نے پوچھیا کتنے چلے ہیں؟ عمر بن عاص نے آکھا یار میں تے مدینے چلے ہیں۔ میں کہا کی لین؟ عمر بن عاص کہنے لگے یار میں تے کلمہ پڑھن چلے ہیں، میں سرکار علیہ السلام دا غلام بنن چلے ہیں۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جدو عمر بن عاص دا جملہ سنیا نا کہ میں تے مدینے چلے ہیں تے سرکار دا کلمہ پڑھن چلے ہیں، کہندے نے میں بھی آکھیا پھر عمر بن عاص سن میں بھی مدینے اسے واسطے چلے ہوں، میں بھی مصطفیٰ دا غلام بننے واسطے جا رہا ہوں، میں بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے واسطے چلے ہیں۔ فرماندے نے مدینہ شریف وچ آئے،
مدینے دی گلی ٹردا پیسا تے خالد بن ولید فرماندے نے میرا بھرا اگوں آ گیا تے مینوں کہندا او خالد کتھے پھرنا پیا تینوں تے اجے کل میں سرکار دی بارگاہ چ بیٹھا سا تو نبی پاک علیہ السلام نے تیرا ذکر فرمایا ہے. آپ نے فرمایا خالد بڑا چنگا بندہ ہے, آ جائے آ کے کلمہ پڑھے اللہ انہوں بھی جنت عطا فرما چھڑے گا. خالد بن ولید رضی اللہ تعالیٰ فرماتے ہیں جدو میں اپنے بھرا دا جملہ سنیا نا تو میں کیا بھرا پھر تینوں مبارک ہوئے, میں بھی پھر اج سرکار دا ہی کلمہ پڑھنے واسطے آیا ہوں. سبحان اللہ. اس تو بھی اچھی ساری آنکھوں ایک باری پیار دے نال ذرا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہویا, میں عرض کیتا سونے میں سن کے آیا یقین ہے اپنے منگتوں کو چھپا لیتے ہیں دامن میں, یقین ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کلمہ پڑھایا. سرکار علیہ السلام دی بارگاہ وقت گزار دے رہے. پھر ایک ویلہ ایسا آیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک خط اپنے غلام حضرت سیدنا حارث بن عمیر ازدی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو عطا فرمایا اور فرمایا اے میرا خط لے جا, اے خط جا کے تو بصرے دا جڑا حاکم ہے نا انہوں جا کے اے خط دے تے انہوں اے خط دیں تے انہوں کہیں کہ تو کیسر دے گورنر شرجیل بن عمر غسانی اے خط کو دے کو لے جا تے انہوں جا کے کہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے خط تیرے وال ٹورے ہے تے آپ نے فرمایا تو کلمہ پڑھ لے تے چنگا رہ جائے گا. بصرے دے حاکم وال خط ٹوریا تو اے خط لے جا تے جا کے انہوں کہے کہ میرے آقا نے خط دیتا ہے تے ادھے چ لکھا ہے کہ تو کلمہ پڑھ لے. وہ حضور علیہ السلام دے غلام حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ آپ جا رہے سن تو رستے بھی چل دیاں کیسر جڑا سی نا روم دا بادشاہ او دا ایک گورنر سی, اس گورنر نے حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ گرفتار کر لیا رستے میں, انہوں نے گرفتار کر لیا اور گرفتار کر کے تو حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ قتل کر دیتا, انہوں نے شہید کر دیتا. وہ اطلاع نبی پاک علیہ السلام تک پہنچ گئی کہ میرے غلام نو شہید کر دیتا گیا. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ دا ایک لشکر ترتیب دیتا, فرمایا میرے غلام حضرت حارث نو شہید کر دیتا گیا, فرمایا اسی اپنے اس غلام دا بدلہ لواں گے. نبی پاک علیہ السلام نے ایک لشکر ترتیب دیتا اور اس لشکر کی تعداد سی 3000. کتنے سپاہی بولے کتنے؟ 3000 سپاہی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 3000 سپاہیاں نے ترتیب دیتا, فرمایا تسی جا کے جنگ کرنی. تو جدو 3000 سپاہی نبی پاک علیہ السلام نے تیار فرمائے تو وہ 3000 سپاہیاں دا جنہوں میرے آقا نے نگران بنایا نا, امیر بنایا, اس ہستی دا نام حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے امیر بنایا تو آپ نے علم اسلام حضرت زید نو دیتا, فرمایا اے زید اے اسلام دا چنڈا تیرے کو لے, تو انہاں دا امیر ہے,
روایات میں چاہتا ہے جب سرکار علیہ السلام نے جھنڈا حضرت زید نو عطا فرمایا نا تو نبی کریم علیہ السلام نے صحابہ وال ویکھ کے فرمایا صحابہ اے جھنڈا میں زید نو دین لگا، اگر جنگ کر دیاں اے میرا غلام زید بن حارثہ شہید ہو جائے تو پھر تسی انج کریا جے اے جھنڈا حضرت جعفر طیار نو دے دینا۔ اے جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ پھر اس لشکر دی کمان او کرن گے، اے جھنڈا حضرت زید نو دے دینا، حضرت جعفر طیار نو دے دینا۔ جی آقا ٹھیک ہے۔ فرمایا اگر جنگ کر دیاں حضرت جعفر طیار بھی شہید ہو جان تو فرمایا پھر اے جھنڈا حضرت عبداللہ بن رواحہ نو دے دینا۔ 3 صحابہ دا سرکار نے نام لیا، فرمایا پہلے جھنڈا زید بن حارثہ کول، پھر حضرت جعفر طیار کول، اگر جعفر طیار بھی شہید ہو جائے تو پھر حضرت عبداللہ بن رواحہ نو۔ فرمایا اگر عبداللہ بن رواحہ بھی شہید ہو جائے تو فرمایا پھر تسی جنوں مرضی اپنا امیر بنا لیا جے، جنوں بھی امیر بناؤ گے اللہ تعالیٰ فتح عطا فرما چڑھے گا۔ پھر جنوں بھی تسی اپنا امیر منتخب کرو گے نا فرمایا اللہ تعالیٰ تعالیٰ فتح عطا فرما دے گا۔ جدو نبی پاک علیہ السلام نے یہ 3 بندیاں دے نام لیا نا اتنے قریب ایک یہودی کھڑا سی، وہ یہودی دوڑ کے حضرت زید بن حارثہ دے کول آیا، آ کے آکھن لگا اے زید۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ فرمایا کی گل ہے بھائی؟ آندا گل سن، اگر کوئی اپنے گھر والے نوں وصیت کرنی ہے تو کر لے، اپنے گھر والے نوں اگر کوئی سنیا دینے کوئی گل بات کرنی ہے تو گھر والے نال آخری باری کر لے۔ آپ نے فرمایا وہ کیوں؟ آکھن لگا بنی اسرائیل دے اندر جدو کوئی نبی کسے لشکر نو ترتیب دے کے بھیجدا سی نا اگر وہ نبی انج کہندے سن نا بھئی اے تہاڈا سالار ہے، اگر اے شہید ہو گیا پھر اینو بنا لیا جے، اے شہید ہو گیا پھر اینو بنا لیا جے اے شہید ہو گیا تو پھر اس نو بنا لینا۔ اگر وہ نبی 100 بندیاں دے بھی نام لیندے سن نا تو 100 دے 100 بندے شہید ہو جاندے سن۔ تو جے تہاڈے نبی سچے نے نا تو جے انہیں تیرا نام لیا کہ جے اے شہید ہو جائے پھر حضرت جعفر طیار، جے جعفر طیار شہید ہو جان تو پھر عبداللہ بن رواحہ، تو پھر جیڑا مرضی لشکر تھام لوے، لشکر اسلام لے کے چلے اللہ دے ہاتھ فتح عطا کرے گا۔ تو فرمایا تو کہنا کی چاہنا ہے؟ انہیں کہا جے تہاڈے نبی سچے نے تو یاد رکھی تساں پرت کے واپس نہیں ہونا، تسی شہید ہو جاؤ گے۔ حضرت زید بن حارثہ فرمان لگے میں گواہی دینا میرے نبی اللہ دے سچے نبی ہیں، میرے نبی اللہ دے سچے نبی ہیں۔ لو جی گرامی قدر حضرات، اے لشکر مدینہ طیبہ تو ٹریا، مدینہ شریف تو ٹریا تے موتا دے مقام دے اتے اے لشکر پہنچیا۔ کس مقام تے؟ موتا۔ اے اکثریت طرح ساڑی کتابیں بھی لکھا ہوتا ہے تے وہ پڑھ دے غزوہ موتا، لفظ موتا نہیں لفظ موتا ہے، غزوہ موتا۔ موتا دے مقام دے اتے اے لشکر جو پہنچیا نا تے سامنے آپ نے جدو صحابہ کرام نے لشکر ویکھیا تو لشکر دی تعداد سی 1 لاکھ۔ کتنے فوجی؟ ایک کنے سن؟ کوئی ہے جوڑ؟ اچھا لیکن کمال گل ہوئے ایک پاسے لاکھ دا لشکر ہے ایک پاسے 3000۔ جدو دوویں لشکر آمنے سامنے ہوئے نا تے جڑے کافر سن نا انہوں نے سردار نے جدو یہ 3000 بندے ویکھے نا تے انہوں نے دل چ روح بیڈا کو پی گیا۔ وہ آکھن لگے انج کرو پیچھے بادشاہ نو اطلاع کر لو بھئی ساڈا لشکر تھوڑا لاکھ بندہ اور کر لو۔ ادھر کنے ادھر کنے ہو گئے؟ ادھر لاکھ اور منگوا لیا انہوں نے، ادھر 2 لاکھ تے ادھر صرف 3000 مسلمان۔ اللہ اکبر۔ ہن سنیا جے ذرا نبی پاک علیہ السلام دے غلاماں دا جذبہ ایمانی دیکھنا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ 3000 غلام میرے کریم نبی علیہ السلام دے سامنے دشمنوں دے لشکر دی تعداد 2 لاکھ۔ حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ کافراں دے نال جنگ پہ کردے نے، جنگ کردیاں سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ آپ شہید ہو گئے۔ جدو موتا دے مقام تے سیدنا زید رضی اللہ تعالی عنہ جدو آپ شہید ہوئے اس ٹائم تواڈے تے میرے آقا مدینہ طیبہ دے اندر مسجد
فرما سن میرے کریم نبی علیہ السلام دیا اکھاں وچ آنسو جاری ہو گئے صحابہ عرض کردے نے سونیا لجپالا کا رون دی وجہ کی ہے میری سرکار نے فرمایا میرے صحابہ میرا غلام زید بن حارثہ موتا دے مقام پہ شہید ہو چکے ہیں جنگ موتا تو ہو رہی ہے میرے کریم آقا مدینے وچ بیٹھ کے سارے جنگ دا نقشہ بیان فرما رہے ہیں جنگ موتا وچ ہو رہی اے موتا کوئی مدینہ شریف شہر دے نال نہیں سی ہزاراں میل دا فاصلہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا میرا غلام زید بن حارثہ شہید کر دیتا گیا ہے فرمایا علم اسلام زمین تے ڈگن لگا سی فرمایا لیکن میرے چچا داد بھائی سیدنا جعفر طیار نے اسلام دا پرچم اٹھا لیا ہے علم اسلام حضرت سیدنا جعفر طیار نے اٹھا لیا اور حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ جنگ کر دے رہے جنگ کر دیا ایک ظالم اگے ہویا انہیں سیدنا جعفر طیار دا ایک بازو قلم کر دیتا حضرت جعفر طیار نے اسلام دا جھنڈا دوسرے ہاتھ میں پھڑ لیا مگر تھوڑی دیر تو بعد سیدنا جعفر طیار دا دوسرا بازو بھی قلم کر دیتا گیا حضرت جعفر طیار نے جب دوویں بازو شہید ہو گئے تے روایات چاہندا پرچم جدو تھلے ڈگن لگا دوڑ کے سیدنا عبداللہ بن رواحہ نے علم اسلام اٹھا لیا جدو اسلام دا پرچم حضرت عبداللہ بن رواحہ نے اٹھایا جنگ کر دے رہے لڑائی کر دے رہے لڑائی کر دیا حضرت عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے علم اسلام جدو زمین تے ڈگن لگا کہ نبی پاک نے ایک صحابی حضرت سیدنا ثابت بن ارقم رضی اللہ تعالی عنہ آپ نے اگے ہو کے علم اسلام کو اٹھا لیا جدو علم اسلام سیدنا ثابت بن ارقم نے اٹھایا کہ پرچم اٹھا کے کہہ دے او مسلمانوں اسلام دا پرچم تے میں چک لیا ہے جنی دیر تک میں علم اسلام اٹھا کے رکھے اتنی دیر تک تسی انج کرو اپنا کوئی امیر بنا لو اپنا کوئی امیر چن لو مسلمانہ نے آواز دے دیا کیا خالد بن ولید کتھے وے سیدنا خالد بن ولید اگے آ گئے فرمایا کی گل ہے ثابت بن ارقم بول کے کہنے لگے اے خالد ان کر تو اسلام دا پرچم اٹھا لے حضرت خالد بن ولید نے اسلام دا پرچم اٹھایا ادھر جدو حضرت خالد بن ولید نے اسلام دا پرچم اٹھایا ہے کہ میرے نبی نے مسجد نبی بھی بیٹھ کے فرمایا میرے آقا نے فرمایا میرے غلاموں حضرت زید شہید ہو گئے اسلام دا پرچم جعفر طیار نے اٹھا لیا جعفر طیار بھی شہید ہو گئے علم اسلام عبداللہ بن رواحہ نے اٹھایا فرمایا علم اسلام ٹکن لگا سی حضرت ثابت بن ارقم نے علم اسلام اٹھایا فرمایا ہن پرچم حضرت خالد نے اٹھا لیا ہے کہ میرے نبی نے فرمایا حتی اخذ الرعیت سیف من سیوف اللہ حتی فتح اللہ علیہم آقا نے فرمایا میرے غلاموں ہون اسلام دا پرچم میرے غلام خالد نے اٹھا لیا ہے اللہ نے مسلمانوں فتح عطا فرما چھڑی فرمایا اللہ تعالیٰ نے مسلمانوں فتح عطا فرمائی پتر ٹھل بڑا لگ دائی پہ تھوڑا جا مہربانی کریں نبی کریم علیہ السلام نے فرمایا علم اسلام خالد بن ولید نے اٹھا لے فرمایا اللہ نے مسلمانوں فتح عطا کر دیتی اس جنگ دے اندر حضرت خالد بن ولید فرمانے نے رب دی عزت دی قسم ہے جنگ کر دیا میریاں 9 تلواراں ٹوٹیاں سن کتنیاں تلواراں غزوہ موتا دے اندر حضرت سیدنا خالد بن ولید دیاں جنگ کر دیا 9 تلواراں ٹوٹیاں تے میرے کریم نبی علیہ السلام دا ارشاد ہے حضور نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لا تغزو خالدا فإنه سیف من سیوف اللہ صبہ علی الکفار فرمایا میرے غلاموں میرے غلام خالد لو تکلیف
انہاں دی ہو فرمایا اس واسطے فَإِنَّهُ سَيْفٌ مِّن سُيُوفِ اللَّهِ فرمایا میرا خالد اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار ہے فرمایا خالد اللہ دیاں تلواراں وچوں بولیے خالد اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار ہے سبہو علی الکفار فرمایا اے تلوار ہوگا جڑی اللہ نے کافراں واسطے میان ہی چو کڈ دتی اے میان ہوندا نا جڑی ہن تے ویکھ ویکھ کے منڈے ارتگل سارے نوں پتہ لگ گیا بھی میان کی ہوندی ہاں جی او تلوار ہوندی میان وچ پانا فرمایا اللہ نے اے تلوار میان ہی چو کڈ دتی کنا واسطے فرمایا کافراں واسطے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں اے جنگ دے اندر میریاں 9 تلواراں ٹٹیاں کتنیاں 9 اللہ اکبر تے 9 تلواراں ٹٹیاں تے صحابیاں دی تعداد سی صرف 3000 تے دوجے پاسے 2 لاکھ کافر تے مسلمان کنے صرف 3000 لیکن اللہ تعالیٰ نے اے 3000 سرکار دے غلاماں نوں ہی کافراں تے فتح عطا فرما چھڑی اللہ کریم نے ایسے واسطے قرآن اندر فرمایا اللہ فرماتا ہے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ بإذن اللہ کم من فئۃ قلیلۃ فرمایا کچھ تھوڑیاں جماعتیں ایسیاں نے جنہاں دی تعداد گھٹ ہوندی ہے لیکن غلبت فئتن کثیرتن بإذن اللہ لیکن اللہ دے حکم دے نال کثرت والیاں جماعتاں دے اے اللہ انہاں نوں فتح عطا فرما چھڑدا ہے حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بازار ہی ٹردے سن پہ تلوار ہاتھ چ پھڑی تلوار لے کے بازار ہی چلدے پے سن سامنے ایک بندے تے آپ دی نظر پئی تے او بندہ سر دے اوتے نا شراب دا مٹکا چکیا شراب دا مٹکا لے کے ٹردا ہے اس بندے جدو سامنے حضرت خالد بن ولید نو ویکھیا نا تے ویکھ کے کہندا لے بھئی اج مر گئے اللہ دیاں تلواراں وچ ایک تلوار سامنے آ رہی تے میں گیا تے تلوار بھی ہاتھ وچ پھڑی خالد بن ولید نے او ویکھ کے ڈر گیا حضرت خالد بن ولید او دے ول جا رہے ہیں او سیدھا آ رہا آپ خالد بن ولید رضی اللہ تعالیٰ جدو قریب آئے نا آپ نے فرمایا اثر تک کی چکے او دی زبانی جو نکل گیا جی سرکہ چکے ہے کی سرکہ آندہ جی سرکہ چکے ہے خالد بن ولید نے فرمایا اچھا بھئی جی سرکہ تو پھر سرکہ ہی ہوئے گا کی فرمایا فرمایا اچھا بھئی اللہ کرے سرکہ ہی ہوئے وہ لے کے ٹر گیا نے کہا چلو شکر ہے بھئی جان چھٹی میں تو شراب ہی لے کے جا رہا ہوں میں کئی باری بندے سوچتے ہیں لے بھئی میں فلانے نو بڑا دال آیا ہوں دار حقیقت اپنے آپ نہیں لگتا انہیں آخیا لے بھائی کم بن گیا میں آخیا سی سرکہ انہیں دوجی گل نہیں کی میں بھی لے کے آ گیا جدو وہ بندہ اپنی جگہ تے پہنچا جدو کڑا لا کے تھلے رکھیا نا اتوں جدو انج لایا ٹکن تے ویکھدا بھی اے تے لیاندی شراب سی بن سرکہ گیا ہے پتہ نہیں بھئی اے نکلیا کدی زبان دے وچوں ہے جنہوں مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا خالد سیف من سیوف اللہ فرمایا اے خالد اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار ہے حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی ساری زندگی جنگاں وچ گزری ساری زندگی جنگ کر دیں اور ایک دفعہ ایسا ہویا ایک عیسائیاں دا ایک جرنیل سی جدا نام سی جبلہ بن اہم کی نام ہے جبلہ بن اہم اے اپنے نال 10 لاکھ تے 60,000 فوج لے کے آیا کنی فوج 10 لاکھ تے 60,000 فوج اپنے نال لے کے آیا لڑائی کرنا تے مسلمانہ دے نال تے حضرت سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ امین الامت آپ کے مسلمانہ دے کمانڈر سن آپ امیر سن اس وقت ایک مقام تو جدو آئے نا آ کے قیام کیتا پڑاؤ کیتا آپ نے فرمایا بھی پتہ تے کرو جڑی اگے فوج آئی ہے انہوں دی تعداد کنی کو ہے وہ بندہ گیا ایک کے آیا سارے معاملات انہوں نے کہا جی 10,60,000 بندہ جے تو سن کے حیران ہو گئے
یہ جڑے مسلمان آئے سر انہاں دی تعداد کنی؟ صرف 30,000. کتنی فوج؟ 30,000. ایک پاسے 10,60,000. ان کو جوڑ تو نہیں نا ہے, کتنے 10,60,000 تے کتنے صرف 30,000 بندے. وہ 10,60,000 دسیا جی 10,60,000 مسلمان بچوں کہنے لگے اے ابو عبیدہ بن جراح اے امین الامت انج کرو تسی پیغام بھیجو مدینہ شریف تے امیر المومنین نو کہو جناب ساڑی تعداد تھوڑی ہے, بندے تھوڑے جا بداؤ ہور کلو. جدو اتنا جملہ بولیا نا تے حضرت خالد بن ولید چھال مار کے اگے آئے. آپ نے فرمایا خبردار کوئی ضرورت نہیں پیغام کلن دی. مسلمان تعداد نہ نہیں لڑدا, مسلمان جذبہ ایمانی نہ لڑدا ہے. کوئی گل نہیں جنہاں دی 10,60,000 ہے, اسی 30,000 ہی کافی ہیں, اسی نہیں منگوانی فوج. تو جی اے پڑاؤ کیتا سی انہوں نے ایک جگہ تے بہ گیا تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے امین الامت میں سنے ہے کہ کنسرین دا جڑا حاکم ہے نا, کنسرین دا وہ جبلہ بن اہم نال ملاقات کرنے واسطے آ رہا ہے. تو وہ کنسرین دا حاکم ایسا ہے کہ وہ روم دے بادشاہ دا بڑا قریبی دوست ہے تے بڑا دا خاص بندہ ہے. اگر اسی کنسرین دے اس حاکم نو گرفتار کر لینے نا تے اسی جو چاہواں گے انہاں دے کولوں منوا لواں گے. حضرت خالد بن ولید نے جدو جملہ بولیا تو حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے یار خالد گل تے تیری ٹھیک ہے پر ویکھنا ساڈے کول بندے ہی انہیں کوئی نہیں, ساری ساڈی تعداد ہے 30,000 تے انہاں دی فوج ہے 10,60,000. انہاں دا مقابلہ کیویں کریں گے تے پھر انہاں دے وچوں جا کے اس کنسرین دے بندے نو کیویں اسی گرفتار کریں گے. خالد بن ولید رضی اللہ تعالیٰ قبلہ علامہ صاحب اتنے اگے تشریف لے آؤ, آ جاؤ تشریف لے آؤ. حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے جناب اسی انہاں دے کولوں اس بندے نو کیویں گرفتار کریں گے. حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اے ابو عبیدہ بن جراح جناب تسی چند بندے مینوں دیو نا تے میں اس 10,60,000 بندیاں دے وچوں ویکھو پھر کنسرین دے حاکم نو چکدا کیویں آ. تسی چند بندے مینوں دیو ویکھو میں انہاں دے اس کنسرین دے حاکم نو اتھوں چکدا کیویں آ. ہن ایمان دیکھنا انہاں صحابہ دا کیسا ایمان سی اور کیسا جذبہ سی. خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے جدو جملہ بولیا نا تو حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے اے خالد چلو ٹھیک ہے یار میں تیری گل مان لینا پر مینوں اے دس اے ساڈا 30,000 دا لشکر ہے, اس 30,000 دے لشکر وچوں تینوں 15,000 بندہ چاہیے, 20,000 چاہیے, 10,000 چاہیے, کنا بندہ چاہیے. سنو خالد بن ولید دا جواب فرمایا نہ مینوں 20,000 چاہیے نہ 15,000 چاہیے نہ مینوں 10,000 چاہیے. کیا 5,000 بڑا ہے؟ فرمایا نہیں. 2,000 نہیں, 1,000 نہیں. کنے بندے؟ فرمایا مینوں 10 بندے کافی نے. اللہ کیسا جذبہ ہے انہاں دا. فرمایا مینوں انہاں 10,60,000 کافراں دے وچوں کنسرین دے حاکم نو چکنا تے صرف 10 بندے چاہیے, صرف 10 بندے. تو حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ نے فرمایا وہ یار ایڈا بڑا لشکر تے تو صرف 10 بندے لے کے جائیں گا. خالد ایک گل ٹھیک نہیں, کچھ بندے بدا لے. فرمایا نہ جی مینوں 10 بندے ہی کافی نے. حضرت خالد بن ولید نو حضرت ابو عبیدہ بن جراح کہنے لگے اچھا 10 پھر کیڑے کیڑے بندے چاہیے. حضرت علامہ امام واقدی رحمت اللہ تعالیٰ نے کمال کر دیتی خدا دی قسم. صحابہ دی داستان لکھن لگیا موتی پرو کے رکھ دیتے. حضرت امام واقدی رحمت اللہ نے فتوح الشام دے اندر جڑے اسٹوڈنٹ بیٹھے ہو یہ لینا ایک کتاب ہے اتنی کو فتوح الشام امام واقدی رحمت اللہ علیہ دی. جڑے اسٹوڈنٹ سکولاں پڑھ دے ہو تسی بھی عام مارکیٹ وچوں مل جائے گی. فتوح الشام یعنی ملک شام نو صحابہ کرام نے کس انداز دے نال جا کے فتح کیتا, کیویں جنگاں کیتیاں. ایک جذبہ بندے دے اندر بڑھتا ہے, ایمانی جذبہ پیدا ہوتا ہے اس کتاب نو پڑھ کے. حضرت امام واقدی فرماندے نے حضرت سیدنا خالد بن ولید نے فرمایا میں اپنی مرضی دے 30,000 دے وچوں 10 بندے چننے. 30,000 بندیاں چوں میں اپنی مرضی دے بندے چننے. حضرت سیدنا ابو عبیدہ بن جراح نے فرمایا اے خالد 10 دے نو کیڑے کیڑے بندے چاہیے نے.
حضرت سیدنا ابو عبیدہ بن جراح خالد بن ولید کہنے لگے اے امین الامت سب تو پہلے مینوں نبی کریم دی سکی پھوپھی دا پتر چاہیدا ہے حضور علیہ السلام دی سکی پھوپھی جناب صفیہ دا پتر چاہیدا ہے جدا نام سیدنا زبیر بن عوام ہے میرا خیال ہے ایک دو جمعہ تو بعد میں موضوع رکھے حضرت سیدنا زبیر بن العوام رضی اللہ تعالیٰ بڑے سرکار دے بہادر صحابہ دے وچوں سن فرمایا مینوں حضرت سیدنا زبیر چاہیے نے ٹھیک ہے جناب تے دوسرے نمبر تے کیڑا بندہ چاہیے جے فرمایا نبی پاک دے چچے دا پتر جناب فضل بن عباس نمبر 3 حضرت سیدنا رافع بن عمیرہ الطائی نمبر 4 حاتم طائی دا پتر جناب عدی چاہیے عدی بن حاتم منو چاہیے نے حضرت حذیفہ بن یمان منو چاہیے نے حضرت کعب بن مالک انصاری منو چاہیے نے حضرت عبادہ بن صامت حضرت جابر بن عبداللہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق دا پتر جناب عبد الرحمن بن ابو بکر چاہیے نے حضرت سیدنا عبداللہ ابن عمر سیدنا فاروق اعظم دا پتر منو چاہیے یہ 10 بندے لے کے حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ آپ ٹر پہ ہن جا رہے ہیں جبلہ بن اہم دی طرف ادھر کول کنی سنین دا حاکم آ رہے ہیں یہ 10 صحابہ نو نال لے کے حضرت خالد بن ولید چلتے جاندے نے چلدیاں جدوں جبلہ بن اہم دے لشکر دے قریب آئے کہ ویکھ کے حیران ہو گئے 10,60,000 بندے دی ترتیب انہوں نے انج دیتی ہے 10 صفاں بنائیاں نے حضرت خالد بن ولید نے اپنے جدو 11 والوں ویکھیا فرمایا او یارو اے 10 صفاں نے تے جبلہ بن اہم انہاں 10 صفاں دے اگوں دی گزرنے تے تسی انج کرو ہر صف دے اندر ایک بندہ ہو جاؤ ہر صف دے اندر ایک بندہ تے رہنا آمنے سامنے میں آمنے سامنے اگے پیچھے نہیں ہونا ایتھے ایک بندہ دوسرا ایسا وچ تیسرا ایسا وچ آمنے سامنے سارے کھڑے ہونا ٹھیک ہے 10 صحابہ کرام خالد بن ولید دے نال کھڑے ہو گئے انتظار کرتے رہنے کنسرین دے حاکم دا تھوڑی دیر تو بعد جدو کنسرین دا حاکم آیا ہے حضرت خالد بن ولید نے 10 وال انج اشارہ کیتا فرمایا آ جاؤ آگے آ جائے 10 صحابہ تے 11ویں سیدنا خالد بن ولید اے بھی سرکار دے صحابی اے 11 سرکار دے غلام جدو سامنے آیا کنسرین دا حاکم 10 نے چھالاں ماریاں لینا وچوں باہر تے جاندیاں سار خالد بن ولید نے کنسرین دے حاکم نو ایتھوں پھڑیا روایت دے الفاظ نے ایتھوں گلے تو پھڑ کے خالد بن ولید نے ایک ہاتھ دے نال انج چک دیتا اتے جدو ہاتھ نال پھڑ کے انج گلے تو ہاتھ پا کے جدو اتے چکیا جبلہ بن اہم دیاں چیخاں نکل گئیاں پیراں تھلو زمین نکل گئی آندھا ہوئے ایک کون نے جڑے کنسرین دے حاکم نو جنہ چک لے آئے حضرت خالد بن ولید نے تکبیر دا نعرہ ماریا جڑا تسی تانوں یاد نہیں مارن دی نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری حضرت سیدنا خالد بن ولید نے تکبیر دا نعرہ ماریا صحابہ نے جواب دیتا وہ کہنے لگے جبلہ بن اہم اچھا مسلمان یہ ساڈے وچ کتھوں آ گیا بھائی خالد بن ولید نے فرمایا اللہ نے سانو غیرت ایمانی عطا کی تھی اسی جرت ایمانی دے نال اگے آیا اور جڑا سی نا جبلہ بن اہم آکھن لگا بھی گل سنو اے ساڈا بڑا خاص بندہ ہے اینو کچھ نہ آکھو تانوں جو چاہیے اسی دینا تے تیار ہاں خالد بن ولید نے فرمایا اے بندہ میں پھڑ لیا اے ویکھ لو تہاڈی 10,60,000 فوج ہے اسی صرف 11 بندے ہیں ایتھے اے ہن سانو مار کے ہی لینا جے انج نہیں جی اساں دینا نبی پاک دے صحابہ نے دسیا پاویں تعداد وچ تھوڑے ہاں پر ساڈے کول
جذبہ ایمانی موجود ہے. اسی اپنے ایمان دے جذبے نہ لڑنے ہیں. ایک 11 سرکار دے غلام تے آلے دوالے 10,60,000 عیسائی. حضرت خالد بن ولید نے فرمایا بھی ساڑھے نہ لڑ کے لینا جی انجو نہیں جیسا دینا. جبلہ بن ہم کہنے لگا ٹھیک ہے اسی لڑائی واسطے تیار ہوں. ایک سورما باہر نکلیا, آ کے باہر نکل کے تلوار آتے پڑے آندھا آؤ میرے مقابلے. حضرت خالد بن ولید فرمان لگے میں جانا. تے آپ نے اس کنیسرین دے حاکم نو نا اپنے غلام فرمایا اینو تو سام کے رکھنا بھائی. ٹھیک ہے ایک بندے نو پھڑا دیتا. جب آپ باہر نکلنے لگے نا تو حضرت صدیق اکبر دے بیٹے حضرت عبد الرحمن بن ابو بکر کہنے لگے نہیں جناب تسی نہیں, تسی پیچھے ہو میں اگے جانا, ایدہ میں گاٹا لانا. حضرت خالد بن ولید نے فرمایا نہیں تسی امیر المومنین دے پتر ہو تسی پیچھے رہو. حضرت عبد الرحمن بن ابی بکر فرمان لگے ایسے واسطے تو چلے ہاں قیامت تک آن والے لوگوں نے دسنا ہے بادشاہاں دے پتر پیچھے نہیں ہوندے اگے ہوندے نے. امیر المومنین دا پتر پیچھے نہیں ہوئے گا, امیر المومنین دا بیٹا اگے ہوئے گا. مینوں جان دیو گے اے نہیں اپنے باہر تے دوجیاں دے اگے نہیں سمجھے. بس اگے زیادہ گل کرنے دی ضرورت نہیں. حضرت سیدنا خالد بن ولید آپ کہندے نے چلو تہاڈی جویں مرضی. حضرت امیر المومنین دے پتر جناب عبد الرحمن بن ابو بکر اگے آئے, آ کے گاٹا لایا. دوسرا آیا او دا بھی گاٹا, کئیاں نال لڑائی کیتی. بالآخر لڑائی کردیاں تھک گئے تو آپ دی پنڈلی دے اوتے جڑا نا تیر دا تلوار دا نشان آیا. اچھا مزے دی گل ہے اے صحابہ جڑے سن نا 11 صحابہ انہاں دے کول صرف ایک تلوار سی. تیر انہاں کول کوئی نہیں, نیزہ انہاں کول کوئی نہیں تے بھالا انہاں کول کوئی نہیں, او صرف ایک تلوار. تے جدوں اوتھے ٹرن لگے سن نا تے خالد بن ولید نے فرمایا سی گل سنو چوکھا پار چکن دی ضرورت نہیں, صرف ایک تلوار لے لو تے ایک ڈھال لے لو بس, اس تو علاوہ کوئی شے نہیں جلانی. لڑائی کردہ جدو عبد الرحمن بن ابو بکر دے جدو تلوار لگی نا آپ زخمی ہو گئے تو خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اٹھے جا کے حضرت عبد الرحمن میں پیچھے کر کے نا تو آپ نے تلوار دا وار کر کے کافر دا بھی گاٹا لایا. تو او جڑا کنیسرین دا حاکم سی نا تے آپ نے او دا بھی گاٹا لا کے سٹ دیتا, چک کے سر ماریا کافراں ول, فرمایا آ پھڑو بھئی اپنا بندہ. جبلہ بن اہم نے جدو اے منظر تکیا نا تے جبلہ بن اہم دے پیراں تھلوں زمین نکل گئی. انہیں کیا اے ساڈا خاص بندہ تو مار چھڑیا, چھڑنا سا تانوں بھی نہیں, تانوں بھی اسی ماراں گے. 10,60,000 بندہ انہاں 11 بندیاں دے آلے دوالے. تے انہوں لڑائی پتہ کیویں ہوئی انہاں 11 بندیاں نے کیتی کیویں. انہاں نے ایک گول دائرہ بنا لیا, گول دائرہ تے کنڈاں ساریاں دیاں انج کٹھیاں سن تے دھیان ساریاں دے کافراں ول سن. اکٹھے ہو کے جنگ کردے پہلے 10,60,000 کافر آلے دوالے اس سینٹر سرکار دے 11 غلام لڑائی کردے پہلے. ادھر لڑائی زوراں تے جاری ہے. جس مقام تے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ قیام کر کے بیٹھے سن نا اس مقام تے حضرت ابو عبیدہ بن جراح دی اکھ لگی ستے پے سن. سیدنا ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ آپ ستے ہوئے سن, اکھ بند سی تے خواب دے اندر میرے آقا دی زیارت نصیب ہوئی. میرے آقا نے فرمایا اے ابو عبیدہ بن جراح تو ایتھے مزے دے نال ستا پیا ہے, میرا غلام خالد کافراں دے درگے وچ آ گئے, جلدی کر اٹھ تے جا کے میرے غلام دی مدد کر, ان قریب تو انہاں نوں جا کے مل لے گا. حضرت خالد بن ولید نوں جلدی نال جا کے مل, انہاں دی امداد کر. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ آپ دی جلدی نال اکھ کھلی ہے, اکھ کھل دیا سار آپ نے آواز دے کے فرمایا النفیر النفیر النفیر. ادا مانا ایسی او مسلمانوں جلدی کرو خالد بن ولید دی مدد واسطے پہنچو, جلدی کرو خالد بن ولید کافراں دے درگے وچ آ گئے, جلدی کرو چل کے انہاں دی مدد کرو. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ اپنے قافلے والے نوں حکم دیتا, 29,000 دے وچوں صرف 11 بندے کھٹ سن. یہ سارے نے جلدی دے نال سفر شروع کیتا ہے. ابو عبیدہ بن جراح فرماندے نے کہندے نے میں بڑی تیزی دے نال سواری نوں دوڑاندا جا رہا ہاں. کہندے نے میں جدوں نظر اٹھا کے دیکھیا ساڈے قافلے دے اگے اگے ایک سوار بڑی تیزی دے نال گھوڑا دوڑاندا جا رہا ہے, چہرے تے نقاب ہے, ہاتھ وچ تلوار ہے, بڑی تیزی دے
سوار دے میں قریب پہنچا کہ انہوں پوچھا کون ہے. فرماندے نے بڑی کوشش کی تھی ہے اپنی سواری نو بڑا دوڑایا ہے لیکن یہ باوجود بھی وہ سوار میرے قریب ہی نہیں آیا. سوار اگے ہی اگے رہا ہے. کہنے نے میں اپنے غلاماں نو آکھیا میں آکھیا آ جڑا سوار اگے جا رہا ہے پتہ کرو یہ کون ہے, یہ سوار کون ہے جڑا سارے اگے اگے جا رہا ہے. صحابہ کرام نے سواریاں دوڑائیاں مگر وہ سوار انہاں دے قابو نہیں آیا. کہنے نے اے ابو عبیدہ بن جراح یہ بندہ سارے قابو نہیں آ رہا. ابو عبیدہ بن جراح کہنے نے میں اپنے دل وچ آکھیا جڑا کسے دے قابو نہیں پہ ہوندا اے یقیناً کوئی اللہ دا فرشتہ ہی ہو سکدا ہے جڑا ایڈی تیزی دے نال جا رہا ہے. کہنے نے بڑیاں سواریاں دوڑائیاں مگر وہ سوار نے سانوں نیڑے ہی نہیں لگن دیتا. ابو عبیدہ بن جراح کہنے نے جدوں اسی تھک گئے ساڈے گھوڑے بھی تھک گئے. کہنے نے میں آواز دے کے آکھیا او سوارا تینوں اللہ تے او دے رسول دا واسطہ ہی نہ روک دے سہی دس تو کون ہے. فرماندے نے جدوں میں اللہ تے او دے رسول دا واسطہ دیتا اس سوار نے اپنی سواری نو روکیا ہے. جدوں سواری رکی ہے کہنے نے میں اپنی سواری او دے قریب کیتی میں آکھیا اوے اللہ دیا بندیا تو کون ہے. اس سوار نے آکھیا جناب میں بندہ نہیں ہوں, میں بندہ نہیں ہوں بلکہ میں عورت ہوں, میں حضرت خالد بن ولید کی بیوی ہوں. میں خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیوی ہوں. میرا نام ام تمیم ہے. حضرت ابو عبیدہ بن جراح نے فرمایا ایڈی تیزی لائی کدھر جا رہی ہیں. کہندی حضور جدو تساں آکھیا جلدی کرو خالد بن ولید دی مدد واسطے پہنچو, جلدی کرو خالد بن ولید دی مدد واسطے اپڑو. تے میں جدو اعلان سنیا تے میں بڑی مطمئن ہو کے بیٹھی سا. میں کیا میرے خامد نو ڈاری کوئی نہیں, انہوں پرواہ کوئی نہیں, انہوں کوئی ہرا نہیں سکدا. ابو عبیدہ بن جراح نے فرمایا کیوں ایدی کی وجہ ہے, تو اتنے وثوق نال کیویں کہہ سکنی کہ انہوں کو ہرا نہیں سکدا. آپ دی زوجہ بول کے کہنے لگیاں اے امیر محترم دی وجہ ہے وے حضرت خالد بن ولید دے کول ایک ٹوپی ہے جس ٹوپی وچ میرے نبی دا منہ مقدس موجود ہے. خالد بن ولید او ٹوپی سر تے پا کے جس جنگ وچ بھی گئے نے اللہ نے انہاں نو فتح عطا فرمائی. انہاں کولو ٹوپی اس واسطے کہندیاں نے جدوں میں اٹھ کے اپنا سامان اکٹھا کرنا شروع کیتا نا تو میری نظر پئی حضرت خالد بن ولید دے بسترے تے جتھوں اٹھ کے گئے سن. تو جدوں میں بسترے تے نظر ماری تو میں دیکھیا سرانے والے پاسے حضرت خالد بن ولید دی ٹوپی پئی سی. کہندیاں جدوں میں ٹوپی دیکھی تو میں بھی گھبرا گئی. میں کیا بس آج تاں ہی پھر خالد بن ولید پریشان ہوئے نے, تاں ہی کافراں دے نرگے وچ آئے نے کہ انہاں دے کول ٹوپی نہیں. بس اے سنن دی دیر سی تو میں فوری طور تے اپنی سواری تے بیٹھی تو سواری نو دوڑاندیاں میں جا رہی. حضرت ابو عبیدہ بن جراح فرمان لگے ٹھیک ہے جا. تو اس صحابیہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ دی زوجہ انہوں نے پھر سواری نو دوڑانا شروع کیتا. جدو آپ اس میدان چاہیاں نا جتھے حضرت خالد بن ولید لڑ رہے سن, فرماندیاں نے سانو مسلمانہ دی کوئی آواز نہ آوے. ہن ایک پاسے 10 لاکھ 60 بندہ ہوئے تے ایک پاسے صرف 11 بندے ہون, انہاں دی آواز کیویں نکل سکتی. پچھوں مسلمان رل گئے. انہاں جدو پچھوں مسلمان رلے نا انہاں نے تکبیر دا نعرہ ماریا. حضرت خالد بن ولید کہندے جدو تکبیر دا نعرہ وجیا نا اساں کہہ لو بھئی ہن اللہ نے مسلماناں نو فتح عطا فرما چلی ہے. فرماندے نے میں سمجھ گیا کہ ہن اللہ تعالیٰ نے مسلماناں نو فتح عطا کر دیتی. ہن پچھوں لشکر رل آیا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ آپ فرماندیاں نے میں ٹوپی ایک ہاتھ سی میں لے کے سواری نو دوڑاندیاں حضرت خالد بن ولید دے کول آئی. اور روایات وچ علامہ باقری لکھدے نے حضرت خالد دی بیوی جس طرف جاندیاں نے ہاتھ وچ تلوار ہے, کافراں دے کاٹے لاندیاں جاندیاں نے. سواری نو دوڑاندیاں خالد بن ولید جدوں کول پہنچیاں خالد بن ولید بول کے کہنے لگے اے اللہ دے بندیا تو کون ہے جڑا اتنے کافراں نو چیردیاں میرے تک آ گیا ہے. حضرت ام تمیم بولیاں کہنے لگیاں اے ابا خالد جناب میں تھاڈی بیوی آئی ہوں. خالد بن ولید نے فرمایا کروا لیے ایتھے تو کی لین آ گئی ہے. آپ دی بیوی بول کے کہہ دیا حضور میں ہور کسے کام نہیں
آئی میں تھانوں او ٹوپی دین واسطے آئی ہاں جس ٹوپی وچ اللہ دے نبی دے منہ مقدس موجود ہے علامہ پاک دی فتح الشام وچ لکھدے نے کہ رب دی عزت دی قسم ہے خالد بن ولید نے جدوں اپنی بیوی دے کولوں ٹوپی لے کے اپنے سر تے رکھی ہے اس ٹوپی وچوں ایک بجلی چمکی ہے بس اس روشنی چمکن دے نال ہر پاسے تکبیر دے نعرے بلند ہوئے نے 30,000 مسلماناں نوں اللہ تعالی نے 10 لاکھ تے 60,000 کافراں دے عظیم فتح عطا فرما چھڑی کہ میں میرے سجنا انہاں دی شان وچ کیوں نہ آکھاں اے سنیو سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا جنوں جنوں نبی دے یار نال پیار ہے مل کے درایا کو سنیو سن لو کلام میں سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے جنہاں نوں صحابہ نال پیار ہے او مل کے آکھو باقی چپ کیتے رہو میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا اللہ انہاں تے اے اللہ تے راضی اللہ انہاں تے اے اللہ تے راضی باقی سب کچھ دھوکھا بازی باقی سب کچھ دھوکھا بازی میں قرآن کھول کھول کے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ کریم نے فتح عطا فرمائی جس میدان وچ گئے جس جنگ وچ گئے اللہ نے فتح عطا فرمائی ساری زندگی جنگاں وچ زندگی بسر کیتی ساری جنگ ہی کر دے رہے تے جس میدان وچ گئے اللہ نے فتح عطا کی لیکن میدان جنگ وچ شہادت نصیب نہیں ہوئی میدان جنگ وچ آپ نو موت نہیں آئی تو جدو آپ دا وصال ہویا نا تے بستر مرگ تے لیٹے سن آپ نے فرمایا ساری زندگی میں موت نو تلاش کردا رہا میدان جنگ دے اندر اور آپ دے تاریخی جملے نے کتب تواریخ اور سیر اندر فرماندے نے یاد رکھنا جد تک تہاڈی موت نہیں نا لکھی جد تک تہاڈی موت دا ٹائم نہیں آیا موت تہاڈی زندگی دی خود حفاظت کرے گی اور اسی ایک سادہ جا جملہ بولنے ہو پائی جڑی رات قبر ہے چیو بننے نہیں جے یاد رکھنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے فرمایا ساری زندگی میدان جنگ چ رہا جنگ کردا رہا تے تمنا رہی ہے مینوں اس میدان شہادت نصیب ہوئے فرمایا لیکن نہیں آئی فرمایا لیکن میں کائنات دے بزدلاں نو پیغام دے کے جا رہا کہ میں موت نو جنگاں دے اندر تلاش کردا رہا موت میرے اگے گر رہی ہے میں موت دے پیچھے پیچھے رہا مینوں موت نہیں آئی فرمایا لیکن جے آئی ہے تے بستر مرگ تے آئی ہے بستر تے لیٹ کے آئی ہے فرمایا موت ادو ہی آنی ہے جدو اللہ نے لکھی ہے جڑا ٹائم مقرر کیتا ہے اس واسطے فرمایا جدو مصطفیٰ کریم دی عزت عظمت ناموس دی واری آوے جدو ڈر کے نہ رہا کرو بلکہ نعرہ مار کے میدان عمل چکر گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ایسے مہینے جس مہینے چون 28 جمادی الاول شریف نو آپ دا وصال ہویا دو روایات نے ایک روایت دے پیش نظر آپ دی قبر مقدس ملک شام دے اندر حمص شہر دے اندر آپ دی قبر ہے ایک روایت ہے کہ آپ دی مدینہ طیبہ دے اندر آپ دی قبر مبارک ہے اللہ پاک آپ دے درجات بلند فرمائے